بسم اللہ نام خدا دے تو جڑا بہو رحمان رحیم ہے. انسان دی اتنی سوچ ہی نہیں جیڑی اس دی ذات کریم ہے. کسے مشورے دی اونوں لوڑ نہیں میسم. او آپ علیم حکیم ہے. اے عزت ذلت روزی روٹی اس سونے دی تقسیم ہے. ہووے ڈھیر درود اس سونے تے جیندا وسدا ہے شہر مدینہ. اے پھلاں وچ خوشبو جڑی ہے اس دا پاک پسینہ. سرکار نو جڑا جھکیا ہے میسم ہویا ہے اس دا پار سفینہ. جڑا منکر ختم نبوت دا ہے او ملعون کمینہ.